أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صفا کہیے صلی اللہ کہ احمد مجتبی کہیے ارے محبت کا تقاضا ہے کہ محبوب خدا کہیے شمع کول رہ کے جیڑے رہن زندہ آواز را ڈبنی کٹاوا شمع کول رہ کے جیڑے رہن زندہ تو سانو ایسے پتنگاں دی لوڑ کوئی نہیں توڑ دیون جو شریعت دیاں حدانو سانو ایسے ملنگاں دی لوڑ کوئی نہیں اور دلوں میں بلال دلور کا قرآن جی مان لو گے ماشاءاللہ خان پوریو سجے کھبے آنے بال بھائی جی آپ اگے آؤ اگے ماشاءاللہ اتھے آؤ نا اگے ماشاءاللہ اتھے اگے سارے آؤ پہلے تھوڑے کوٹ کے آؤ نا ماشاءاللہ نیڑے آؤ نیڑے پر دسنا میں پھر تو کیوں نیڑے کھڑتا ہے ہاں دلوں ہوئے بلال دلور کا پڑھو ہم میرنا دلوں ہوئے بلال دلور کا سارے پڑھو نا دلوں ہوئے توانو اللہ دی قسم لگے سارے اچھی پڑھو دلوں ہوئے بلال دلور کا ہاں ہاں دلوں ہو تین بار پڑھو دلوں ہوئے بلال دلور کا دل ہوئے بلال دلور کا اور میرے مولا نو رنگاں دی لوڑ کوئی نہیں مختصر حمد و صلاۃ تو بعد میں 35 منٹاں کی انشاءاللہ 45 کو شروع ہویا ختم کراں گا خانپور کنورے دی جامعہ محمدیہ ساڈے مدرسے دی سالانہ سے روزہ اہل حدیث اہل سنت دی مرکزی کانفرنس سیرت النبی صلی اللہ علیہ وسلم پروفیسر حضرت حافظ عامر صدیقی صاحب کی قیادت دے اندر اور جتنے بھی اساتذہ نے میں اگر نام لواں تو پھر وقت سارا ہی ختم ہو جائے جتنے اساتذہ علماء طلباء جتنیاں نے سب واسطے دعا ہے اللہ آج دی محنت نو قبول فرمائے اور حضرت علامہ قاری عبدالوکیل صدیقی صاحب کے درجے اللہ جنت الفردوس سے بلند فرمائے قرآن پاک دی میں ایک آیت پڑھی ہے آواز سادہ کر دو بالکل سادہ کر دو میں سادہ مولویاں پورا بگا پھر ڈبل کر لیا جائے بالکل آواز ایک کرو پھر ٹاننا ختم کر دو یقینی بات ہے ایک آیت نبی پاک دے گھرانے دے بارے اللہ پاک نے نازل فرمائی اور یقین کرو اج دا معاشرہ سامنے رکھو تے نبی پاک دا معاشرہ سامنے رکھو جناب دا گھرانہ سامنے رکھو اپنا گھرانہ سامنے رکھو تے اسی 0/0 کیونکہ نبی پاک نے جس طرح دی تربیت کی اپنی اولاد دی اسی نہیں کر سکے کیونکہ فلماں تے ڈرامے تے کنجر خانیاں نے بیڑا کیتا غرق جڑا کڑی منڈا جڑا بیٹی بیٹا اپنے ماپیاں دے سامنے بولدا نہیں سی ایڈی لمبی زبان کھولدا ایک انڈیا دی عورت دا نام ہے سونیا گاندھی نے اخبار تے بیان دتا کہ سانو ہندوستانیاں نو پاکستانیاں نال لڑن دی کوئی لوڑ نہیں اونے تھلے وجہ تحریر کیتی بھی لوڑ کیوں نہیں اس وجہ تو لوڑ نہیں کہ اسی بھی ہندو ہاں تے شراباں پیندے ہاں تے پاکستان دے بھی پیندے نے اسی بھی زنا کرنے ہو بھی کرتے ہیں جنگ تے انہاں نال کیتی جاندی ہے نا جنہاں دے افکار الگ ہو جنہاں دا رہن سہن الگ ہو کوئی ہندو ہو کے شراباں پیوے تے جہنمی ہے تے او زنا کرے تے او جہنمی تے آپاں سارا کچھ کر کے اسی کیویں جلدی ہوئی پھرنے ہیں اسی اہل حدیث تے رفع دین کر لی تے جنت مل گئی آمین کہہ لی اچھی تے جنت مل گئی نہ اللہ جاندا ساڈا بھابیاں تے اہل حدیثاں دا ریگ مار پھرن والا ہویا ہے
साडी ट्यून खराब हुई, असीं लोकां नूं की कहना? साडे मुंडे नमाज़ां नहीं पढ़ते, अल्लाह जानदा है। यकीन करो फिर तप चढ़दी है जब मुसलमान होवे ते अहले हदीस होवे ते अहले सुन्नत होवे तो नमाज ना पढ़े। दुआ फरमाओ अल्लाह पैगंबर दे घराने जैसी जनाब दे कोल तरबियत लैण दी तौफीक अता फरमाए, आमीन कहता। मेरे तुसां पीरो मुर्शिद जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे सोहरियो, मैं तुहाडे सामने पैगंबर दे घराने नूं तुहाडे सामने रखण लगा वां। मेरे पैगंबर नूं हिजरत कीतिया 2 साल दा अरसा हो गया है। 2 साल मेरे पैगंबर नूं हिजरत कीतिया गुजर गए ने। आपने अपनी बेटी फातिमा का निकाह अली नाल कर दिता है, सुभान अल्लाह। ते मेरे पैगंबर दियां अखियां डुलदियां पईयां ने। आपने घरे पैगाम भेजा, मेरी बेटी फातिमा नूं तैयार कीता जाए। इन्ना तैयारी दे लम्हात दे अंदर मां उम्मे सलमा दी जुबान चों गल निकल गई है। फातिमा जो प्यारी ते किन्नी लगदी पई है। फातिमा तेरी शादी दा मंजर किन्ना प्यारा है उम्मे सलमा, मैं भी तेरी मां लगदी हां, है ते सैयदा जुबैरिया भी तेरी मां लगदी है। लेकिन काश फातिमा जो तेरे निकाह दे मौके ते तेरी सकी अम्मा जिंदा हुंदी खदीजा, दस ना फातिमा तेनू किन्नियां खुशियां होणियां सन। फातिमा रोण लग पई जदों मां दा तस्करा आया, क्योंकि मां दा ते रब ने मुकाम ही कुछ अजीब बनाया है। अल्लाह पाक फरमाते ने वाक़ा रब्बुका अल्ला तअबुदू इल्ला इय्याहु वबिल वालिदैनि इहसाना। फरमाया मां बाप नाल अच्छा सलूक करना है। इधर मस्जिद नबी अंदर मेरे सोने पैगंबर नूं पता लगा, तशरीफ ले आए। फरमाया मैं कुर्बान जावां मेरी बेटी फातिमा ना रो, मेरा पुत्र फातिमा बेटा तेरा रोना देख करके तेरे पाका मुहम्मद के कोल बर्दाश्त नहीं हुंदा सल्लल्लाहु अलैहि वसल्लम। बेटियां वाले बैठे जे, बेटियां वाले धीयां वाले बहना वाले बैठे जे। यकीन जानो तियां दियां अखां डुल पैंदियां ने ते मापे ते कुर्बान होण ते तो जांदे ने। मेरे पैगंबर फरमाते ने पता नहीं अली दियां गुरबतां याद आईयां ते तां मेरी बेटी रोई है। किसे दस्सिया ना सुनिया फातिमा ते अपनी फौत होण वाली अम्मा जान नूं निकाह दे मौके ते याद कर रो रही है। वक्त मां ते प्यार नाल किसे दा प्यार नहीं, लोग मां जैसा दुनिया ते कोई गम खार नहीं। मां एक ऐसी है अजीम हस्ती, लगे मां बाप अपनी बेगानी बसती। लप जाए मां जिथों ऐसा कोई कदार नहीं, लोग मां ते प्यार दे किसे दा प्यार नहीं। मां दी शान रब बखरी बनाई है, ओए कुछ ओते कोल जिदी टुर गई माई है। यकीन जानो इत्थे तुहाडे अंदर ऐसे बुजुर्ग भी आए होणगे जिन्हां दे मां बाप पोतोया नु 20-40 साल दा सफर गया। यकीन जानो मां दी कब्र ते टुर जांदे ने खुशी दे मौके ते तसव्वुर दे नाल कहंदे ने नियमा प्यारी है। जदों मेरे कोल पैसे आए ते तू दुनिया छोड़ के टुर गई। अब मेरे मोहतरम उस्ताद मोहतरम हजरत शेख अब्दुल मन्नान राशिद हाफिज़हुल्लाह, अल्लाह उन्हें सेहत वाली लंबी जिंदगी दे, आमीन कह दे। उन्हां दे वास्ते मोहतरम हकीम अब्दुल रहमान राशिद रहमतुल्लाह अलैह उन्हां दे बड़े शेर ते उन्हां दे चचा जी ने पढ़े। मैं उन्हां नूं भाई सीता प्यार मोहब्बत दे नाल राशिद साहब रोण लग के कहंदे ने तुसीं ते मैनूं अपना बाप ही याद करा दित्ता ते दिल करदा मेरा कि उन्हां दी तरज विच मैं तुहानूं सुना दियां। ओ मां एक बाग ओ बख्शिश दा बूटा ते ठंडियां सदियां छावां कर कर धक्के ओ भैणो नानू
مر جان جنہ دیاں ماواں او ماپیاں والے ماپیاں دے ول سو سو فریاد دے جانور مویا ماپیاں دا جو یتیم نو مارے آپے رو کے چپ کر جاور وہ چڑکی نا وہ یتیم کسے نو مر کے جند باپ تے مائی اللہ باج یتیم آئی میرے محترم قائد محترم جناب نوجوان قائد عامر صدیقی صاحب ہے نعرہ تکبیر یار تو اٹھے بھی کوئی نعرہ مارے نہ اٹھ کے مارو نعرہ ماشاءاللہ نبی دی تو ادھا نعرہ بنا دے کرو نعرہ تکبیر توجہ میرے پیغمبر دی بیٹی فاطمہ دا رخصتی دا وقت آیا آپ فرماتے نے ام سلمہ کیا نا اپنی بیٹی فاطمہ نو رخصت کرو نا یقین جانو جدو بیٹیاں نو رخصت دا وقت آندا ہے یقین جانو ماں رو لگ پیندی ہے باپ نو اپنے بیٹی دیاں 20 سال دیاں محبتاں یاد آن لگ جاندیاں نے لیکن میرے پیغمبر نے فرمایا کون فاطمہ فرمایا فاطمہ تو بیٹا تو منی لوگوں فاطمہ میرے جگر کا ٹکڑا ہے ایک پیار ونڈے ہے جدو بیٹیاں نو اولاد نو تربیت دین دی باری آئی سنو منڈیو سنو والدین بیٹھے ہو سنو میری اسلامی روحانی ماں باپ نہ بیٹھیاں نے سننا میرے پیغمبر نے جدو تربیت دیتی ہے پیار دیتا ہے تے فرمایا فاطمہ تو بیٹا تو منی اور لوگوں فاطمہ میری دھی میرے جگر کا ٹکڑا ہے جدو بیٹی نو تربیت دین دی باری آئی فرمایا علی نو تنگ نہ کریں میرا علی بڑا کمزور ایمانی طور پہ اگر وقت گزرتا گیا جناب ہفتے مہینے اندر مہینے جناب سالہ اندر پہ بدلتے ہیں ایک دن سیدہ فاطمہ رضی اللہ تعالی نبی دی بیٹی اپنے خامد علی نہ ناراض ہو کے تے اپنے جناب بابا دے گھر دے اندر آ گئی سنیے میرے پیغمبر فرماندے نے میں قربان جاواں اج میری بیٹی آئی ہے صدقے قربان اللہ جانتا ہے تو نبی پاک اپنی بیٹیاں نو ملیا کردے سن اللہ دے نبی اٹھ کے اپنی اکھیاں دا منہ چومیا کردے سن میرے نبی فرماندے نے علی کتھے نے فاطمہ اج گلی آ گئی تاب علی خامد کتھے نے تے سیدہ فاطمہ رضا کردیاں نے بابا علی ناراضگی بن گئی ہے علی سادہ کر یار آواز کی ہوندا تے سادہ کر علی ناراضگی بن گئی ہے میرے پیغمبر نے وہ الفاظ بولے سنیے خان پوریے جڑی خان پوریو جڑے الفاظ شاید کسے پاک نو قیامت دیاں کنداں تک توفیق ہوے نہ بولن دی میرے پیغمبر نے فرمایا بیٹی فاطمہ تو اپنے خامد علی ناراض ہو کے آئی ہے جب واپس مڑ جا جے تینوں علی کی ناراضگی اندر تینوں اپنے باپا محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا ابو محمد تیرا جنازہ بھی نہیں پڑھاواں گا نہیں کہ آجا تیرے 10 بھرا کی دے واسطے آجا تیرا باپ اللہ دا نبی ہے میں علی نہ گل کر لینا میں صدقے تے قربان جاواں میرے پیغمبر اپنی بیٹی نو کرے ٹور کے تے آ مسجد نبی ول ٹر پیندے نے نبی پاک نو اتنا پتا سی کسے میرے یار نو تکلیف ہوندی ہے تے او مسجد تے ہی ہوندے نے بولو کتھے آندے نے اچھا بولو کتھے آندے نے تے ساڈے منڈے لین گڈی کھلے سر دیندے نے جان مگرو لے جان چھڈ تیرے ورگا منڈا مرنا ہی چاہیدا چوبے مار گولیاں کھاندے نے ایک آدھا نتیجہ فلماں ویکھن دا انہاں نوں ہور موبائل لے کے دیو 2-2 3-3 لاکھ دے دیو لے کے موبائل بیڑا کرک ہویا پیا اس موبائل نے تے نٹ نے تیریاں بیٹیاں خراب کیتیاں تیرے گھر دا معاشرہ تیری اولاد کا بیڑا غرق کیتا ہے قرآن کو دور کیتا ہے موبائل نے آلہ استعمال سی لیکن کیڑے پاسے لگ گیا
میرے پیغمبر نبی نو پتہ علی مسجد دے اندر ہی موجود ہون گے تے میرے پیغمبر بیٹی نو گھرے چھوڑ کے تے مسجد نبی ول گیا تشریف لا کے تے کی دیکھیا رب دا شیر علی ننگے پنڈے رب دی ننگی زمین مسجد نبی دے سین کچے وچ لیٹے تے فرمایا یا بتراب علی جی ایتھے بیٹھ جے تے سیدہ فاطمہ حضرت علی نے اے نیر کیتا اللہ دے رسول تواڈی بیٹی نے پریشان کیتا تے میں تاں لیٹیا فرمایا عرض کر دے محبوبہ نیند آئی سی تے میں سوچیا میں مسجد دے اندر ہی لیٹ جانا فرمایا علی جی اٹھو گھرے چلیے اللہ جاندا مینوں پوری روئے زمین تے خان پوریو انج دا دماد بھی نظر نہیں آئے گا تے تانوں انج دا سسر بھی نظر نہیں آئے گا انج میرے نبی دی بیٹی بیٹھ گئی ہے تے سیدنا علی المرتضی بیٹھ گیا آپ فرماندے نے میرے بچیو آپس اندر ناراضگی کس وجہ سے بنی ہے فاطمہ بولتی نہیں کدھر بابا ناراضی نہ ہو جان سیدنا علی بولتے نہیں کدھر نبی پاک دیاں بدویاں نہ ہو جان آپ فرماندے نے میرے بچیو آپس اندر صلح کرو اللہ دے نبی نے اپنی بیٹی دی تے اپنے دماد کی صلح کرائی ہے میرے پیغمبر دا چہرہ خوشی نال تمامتا ہے پیا صحابہ دے مجمع اندر میرے محبوب پیغمبر تشریف لے ہے صحابہ دا کرتے نے سونیا محبوبہ اللہ پاک نے تانوں اگے ہی بڑا سونا تے پیارا تے نیالا بنایا ہے اج ضرورت تو زیادہ ہی خوشی اندر کی وجہ ہے تے سنو میرے پیغمبر فرماتے نے اوے میرے ساتھیو میں کیوں نہ مسکراواں کیوں نہ خوش ہونا آج میں اللہ کی زمین تے بہترین جوڑے کی صلح کروا کے انہاں پہ ہم آج میں پتہ لگا فاطمہ کے لیے رب دے پیغمبر دے زمین رب دے پیغمبر دے لاڈڑے بھی نے رب دی زمین دا بہترین جوڑا ہے کون علی اتنا سونا لگدا جے نام علی دا کنا پیا پڑھو کنا سونا لگدا جے نام علی دا کنا اچا لگدا جے نام علی دا کنا سچا لگدا جے نام علی دا او کنا پیارا لگدا جے نام علی دا کنا پیارا لگدا جے نام علی دا او کیوں بھنگیاں نو مننا اے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا بنگی کی جانے جرسی کی جانے مقام علی دا بس نمازی کی جانے شان علی دا پیارے علی نال پیار کرنے والا بھنگا گھٹن والا ہو سکدا بولیے او پیارے علی پاک نال پیار کرنے والا بے نماز ہو سکدا داڑھی منا بولو یہ واپی داڑھی ملدن ہیں اگر داڑھی رکھنی نہیں علی دے ملنگا تے لٹا نو بدائی رکھنا تے پاکے لوہے دیاں بنگا تے چمٹا پیارے علی نال پیار کرنے والے دی آ کر تو او جڑا نبی پاک دے خلاف چلے نو چوک کے تم ولایت دے عہدے تے بہادر نے جو جہان تک گند کہنا جی جناب اپنا گرمیوں لا دے تے ادا ولی لکھو لا دو تے پورا ہی ولی ہے تو کہ نہیں ولی من میں نہیں منتا تیرا ایمان گوارا کر تو من میرے پیغمبر نے صلح کرائی ہے تے پتہ لگا صلح کرانا کیدی سنت ہے سارے بولی کیدی سنت ہے نبی پاک دی تے صلح کراؤ کرو گے نا ماشاءاللہ میرے پیغمبر دی بیٹی سنیے میرے نبی دے گھرانے دا ذکر اللہ دے پیغمبر دی بیٹی دے گھر دے اندر دو مہینے چولہے اندر آگ نہ بڑھنے نہ کدی باپے دا گلا کرنا نہ کدی اپنے خامد علی دا گلا کرنا ایک دن جو پیس کے پیارے علی لے کے آئے آٹا بنایا تے بنا کر کے فرماندے نے فاطمہ کھانا تیار کر میری ماں بہنوں سنو تربیت
میرے نبی دی بیٹی دی فاطمہ نے کھانا تیار کیتا ہے باہر دست کوئی مسکین آیا تے چک کے کھانا مسکین نو دے دیتا ہے پھر یتیم آیا انہوں دے دیتا ہے قیدی آیا قیدی نو دے دیتا ہے فاطمہ علی فرماندے نے فاطمہ کھانا تیار کر حضرت فاطمہ نبی دی بیٹی عرض کر دی علی جی جڑا گھر دا راشن دے سامان سی تے سارا ہی اللہ دے رستے اندر تقسیم ہو گیا ہے اللہ فرماتے ہوں گے میرے نبی دی یہ فاطمہ آج کھانا پکائی جا یتیماں نو کھوائی جا کھانا پکائی جا مسکیناں نو کھوائی جا کھانا پکائی جا قیدیاں نو کھلائی جا میں عرشاں تے تیرا رب تیریاں اقداماں دیاں قرآن دیاں تا بڑائی جانا یہ ساری کاروائی اللہ نے جبریل کے ذریعے میرے نبی تک پہنچا دی ہے فجر دا وقت علی مسجد دے اندر گیا نماز پڑھنے واسطے فرمایا علی میرے قریب آ جا رات دی تیری سخاوت کر کے تے میری بیٹی فاطمہ دا صبر دیکھ کے اللہ نے تہاڈا تما جیاں دا رنگی دنیا تک قیامت دیاں گندا تک واسطے ذکر اپنے قرآن دے اندر کر دیتا ہے فرمایا وَيُطْعِمُونَ الطَّعَامَ فرمایا آجا مسکین و یتیم و اسیرا پہلا مسکین آیا اللہ نے پہلا قرآن اندر ذکر مسکین کا کیتا ہے فاطمہ نے دوسرے نمبر پر یتیم نو کھانا کھلایا اللہ پاک نے دوسرا ذکر جناب صاحب اندر یتیم نہیں کیتا ہے تیسرے نمبر پہ قیدی آیا تے تیسرے نمبر پہ رب نے ذکر قیدی دا کیتا ہے نبی دی تربیت دیکھو اپنی نبی دی تربیت فاطمہ نے دکھ کنے دیکھے نے اے میرے نبی دی بیٹی فاطمہ اپنا گھر ویکھ موبائل دیکھنا جیباں بھریاں پئیاں نے گند نال جناب فلانا منڈا پکھے نال نمک کے مر گیا فلانی کڑی نہر وچ چھاڑ مار کے مر گئی وجہ تحریر کیتی ہے جتھے کڑی تے منڈا چاہندے سن ساڈا بیاہ ہوئے امی ابے نے بیاہ کیتا کوئی نہ انہاں نے سمجھیا ساڈی خواہش پوری نہیں ہوئی سانو مر جانا چاہیدا تے تمہاری پرا جان چھٹے تیرے ورگے گندے تو او سونیا بندہ مسلمان ہوے نہ جان دے پیغمبر دی عزت کی خاطر ایک گل پڑھتی جڑتی ہے قرآن پاک چلایا گیا لیکن اج دا مسلمان جان نہ دے سکیا انہیں جان قدر دیتی ہے جب ایک زمانے دی عورت نے دل چلن تو انکار کیتا ہے نے جان دے دیتی ہے واہ پٹیا مسلمانہ وہ ایک پیغمبر دے صحابہ جان نہ دے پیغمبر دی عظمت تے تو جان دے دنیا دی خواہش دے نہ سنیا اے جے جنت نہیں ملنی میری یہ بہنے جتے میں پیغمبر نے اسلام دے حوض کوثر دا پانی نصیب نہیں ہونا آؤ میں گل مک دی مقامہ میرے پیغمبر دے وفات سے پاک دا غم فاطمہ نو دیکھنا پیا ہے فاطمہ نے اپنے ابا جان دا دنیا تو جانا بھی دیکھا ہے سیدہ فاطمہ نبی پاک دی موت پاک تے تھی کہندی ہے ابو جی اپنی بیٹی نو چھوڑ کے تے جنت دے اندر تیرے نال ہے جے آئے اس ویاڑے فرشتے جبریل نو کون دسے او جبریل جس میرے فاطمہ دے بابا تے تو قرآن لے آندا سی اج فاطمہ دے ابا دنیا تو ٹر گیا فاطمہ جناب غم کی وجہ تو دوسرے جملے بولے لوگوں نبی دے صحابیوں اج تو بعد جبریل دانا بھی دنیا تے بند ہو گیا اج جبریل بھی اج تو بعد کسی سے قرآن لے کے نہیں آئے گا فاطمہ 6 مہینے زندہ رہی ہے اپنے ابا جان کے بعد فاطمہ تے بھی اج موت دا وقت آیا تے اپنے خامد علی نو بلا کر کے 2 وصیتاں کیتیاں پتہ لگا وصیت کرنا بھی میرے محمد دی سنت ہے سنت چنگی وصیت کریا کرو چنگی فاطمہ عرض کر دی علی جی دیکھو نا میں
فاطمہ دا تے تہاڈا نکاح دا پیریڈ بڑا اچھا گزریا ہے علی جی تسی میرے خامد ہو علی جی میں تہاڈے نال ایک گل کرنا چاہنی ہاں علی جی جس نکاح تے پیریڈ دے اندر میں فاطمہ کولوں کوئی باتاں گھاٹا ہویا ہوے تے اللہ واسطے مینوں معاف کر دیا جے سیدنا علی فرماندے نے فاطمہ دیکھنا تجھے پیغمبر کی بیٹی ہے میں علی نو کدی کھان نو لب جاندا سی تے کدی کھان نو نہیں سی لبدا علی فاطمہ میں تیری عظمت نو سلام کرنا وا فاطمہ اگر میں علی بھوکا سو جاندا سا تے تو بھی میرے نال بھوکی سو جاندی سی فاطمہ تو اج تک میں علی دا کدی کھلائی نہیں سی کیتا تو تے میرے فاطمہ نے کدی شکوائی نہیں سی کیتا سنے میری ماں بہن اب پیغام سنو نبی دی بیٹی دار اج میں گل ختم کراں فاطمہ رو کے عرض کر دی علی جی دیکھو نا جب میرے باپ نے تواڈے نال میرا نکاح کیتا سی میرے ابو جان نے تے ایک گل سمجھائی سی علی فاطمہ دیکھنا میرا علی مالی طور تے کمزور ہے تے میرے علی نو پریشان نہ کری علی جی میں تواڈے بیڑے دے اندر اپنی جان دے سکتی ہاں لیکن اپنے پاپا دی نافرمانی نہیں کر سکتی علی جی دوسری وصیت ہے زندگی دا کی پتہ کتے مک جائے میں کہنی ہاں علی جی جے میں فاطمہ تے موت واقع ہو جائے سنو خان پوریو مامو بہنو سنو جوانو بزرگو سنو چیزت کی زندگی نو تکمیل تے پہنچائیے علی جی میں اگر جب فوت ہو جاواں تواڈی زندگی دے اندر مینوں کفن وی آپ دینا جے تے مینوں غسل وی آپ دینا جے پتہ لگا خامد فوت ہو جائے کہ بیوی غسل دے سکتی ہے بولو بیوی غسل اچھی بولو بیوی غسل جے بیوی فوت ہو جائے کہ خامد غسل توبہ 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 نکاح ٹوٹ گیا یہ نکاح دھاگا جڑا ٹوٹ گیا انہاں مولویاں دا بیڑا کرے جنہ قوم نے بھی پٹھے پاسے لائے میرے نبی فرماندے نے اگر خامد میرے علماء اکابر قائدین بیٹھے نے میں کوئی جناب کسے لا وارث اسٹیج کا خطیب نہیں ذمہ دار خطیب تے ذمہ دار اسٹیج کا خطیب سنیے میرے پیغمبر نے فرمایا اگر خامد نیک بولو خامد اونچی بولو وہ نیک ہی بیٹھے ہونا سارے بولو نا سونے نیک ہی ہونا سارے بولو بھی نے فرمایا خامد جے بیوی بھی نے تے دنیا دے عالمی دین مومن دا نکاح پڑھایا ہویا انہاں دا جنت وچ وی چلے گا ہن تے سبحان اللہ پڑھدی سی نا اپنے ال سبحان اللہ کہو نا ماشاءاللہ نبی پاک نے فرمایا خامد نیک بیوی نیک دنیا تے بھی خامد بیوی تے جنت وچ بھی خامد بیوی ہائے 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 سبحان اللہ ماشاءاللہ ہائے ہائے اللہ تعالی سلامت رکھے جوڑا جوڑا جنت وچ آمین کہہ دو ماشاءاللہ میں ادھر گیا پنجاب دوسرے تقریر کرنا تے اوتھے ایک بابا جی بیٹھے آندے نے مولوی سمیع اللہ ساجد میں کہنا نبی پاک نے فرمایا خامد بیوی نیک نے تے دنیا وچ بھی خامد بیوی تے جنت وچ بھی خامد بیوی تے بابا جی آندے نے مولوی سمیع اللہ ساجد اے مصیبت اوتھے بھی رہے گی او بیچارے بابا جی گھروں کو تنگ سن دعا کرو اللہ گھر دا سکون دے آمین کہہ دے تیرا نیک ہوے بیوی اپنے بندے نو اپنی بیٹی نو جڑی نیک بیوی ہوندی ہے انج تربیت دیندی ہے عورت ہوے جو خامد نو رکھے راضی تے منے اس دے سب اشاریاں نو دین ماں نیک کہندی ہے ماں دی تربیت دیا اے نہ کیا کرو اگر خامد ایک گل کرے تے تھیے اگے 5 گالیاں کٹ کے آئی نا اے تربیت نہیں ہو رہی تیرے تربیت دا بیڑا گرک ہو رہا ہے اپنی بیٹیاں نو کیا کرو تھیے کہ گھر دے اندر باتا گھاٹا ہو جائے تے اپنے خامد دے گھر دے اندر رہنا ہی او تو تیرا جنازہ نکلے میری بیٹی واپس نہیں آنا ہاں کروں ٹر دیا ماں تینوں متا دے نیتیے میری ایک گل دا خاص خیال رکھی جتھے خامد تیرا اپنا قدم رکھے نیتیے تو اپنے سر دیوار رکھی
کہ سارے جگ نال بھی نہ بن سکے تیری تے صلح آمد دے نال رکھی پونے آتے شروع کیتا ہے سوا ہو گیا 5 منٹ رہ گئے توجہ میرے ون میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی دی بیٹی نے دنیا تو جان لگیا فرماتیاں نے علی جی دیکھو نا میں اچھے پیغمبر دی بیٹی رب دا واسطہ جے ذرا دھیان میرے حل کرو میری ماں بہنوں جے سن دیاں جے توجہ کرو علی جی جدوں میں دنیا تو چلی جاواں تے میرے کفن دے اوتے بھی بڑی کر کے چادر نو پا لیا جائے کیونکہ میں محمد کی بیٹیاں صلی اللہ علیہ وسلم آج تک میرے ماپیاں تو علاوہ تے محرم رشتیاں تو علاوہ آج تک میرا چہرہ میرے ابو محمد نے دیکھا ہے صلی اللہ علیہ وسلم یا میرے خامد علی نے دیکھا ہے علی جی میں جاننی ہاں جدوں محمد کی بیٹی کا جنازہ اٹھے راتیاں تاریخیاں دے اندر میرے جسم تے میرے کفن تے اوتے بھی بڑی کر کے چادر نو پا لیا جائے میں سمجھنی ہوں میں کسے میرے چہرے تے غیر محرم دی نظر نہیں پئی نبی دی بیٹی دا جنازہ اٹھے چہرہ دیکھنا تے دور دی گل ہے نبی دی دھی دا نظر پا کے کوئی کفن تک نہیں نہ دیکھ سکے اینو کہندے نے لوگو اینو حیا کہندے نے اینو غیرت کہندے نے جدوں بیٹیاں نو موبائل دینا تے تو نہ رکھ کے تیری حیا بچ جائے بیٹیاں نو فلماں نہ دکھا بیٹیاں نو صحیح بخاری دا ترجمہ پڑھا بیٹیاں نو سورۃ نور سکھا بیٹیاں نو سورہ مریم سکھانا جدوں تیری بیٹی پڑھے گی وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا اے نبی دی تھی جس نبی نے تربیت اپنی دھیاں دی جدی کیتی ہے انشاءاللہ اپنی اولاد دی اسی بھی کران گے کرو گے انشاءاللہ آمینہ دلال ویکھ کے حسن بے مثال ویکھ کے سبحان اللہ اینڈ پیڑا نہ کرو میں انشاءاللہ مکان لگا گل میں بڑا فکر ہے آمینہ دلال ویکھ کے جس نبی نے تربیت اپنی دھی دی کیتی اس پیغمبر دی شان سنیے تے گل مکا جی آمینہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے پڑھو میرے نال آمینہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ ہاتھ چکو جی نہ پڑھنا ہے چکو چکو پیچھے چکو سارے 100/100 ہے تو پڑھ دے کوئی نہیں سارے پڑھو نا ڈنڈی نہ مارو آمینہ دا لال ویکھ کے حسن بے مثال ویکھ کے او تائیں تب حیران رہ گئیاں تائیں تب حیران رہ گئیاں چال ویکھ کے حسن بے مثال ویکھ کے سنیے سنیے او فرشتے بھی کہن گے مرحبا فرشتے بھی کہن گے مرحبا کدو مصطفیٰ دے نال ویکھ کے حسن بے مثال ویکھ کے تے 100 تھرسا سر تے گن او حوراں نو بھی رشک آ گیا حوراں نو بھی رشک آ گیا ماں مصطفیٰ حسن بے مثال ویکھ کے مصطفیٰ دے نال ویکھ کے بڑا آمینہ دا نال ویکھ کے حسن بے مثال وآخر دعوانا